نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کل الذنوب یغفر اللہ منها ما شاء۔ حضور نے ارشاد فرمایا کہ تمام گناہاں دے وچوں ساریاں گناہاں دے وچوں اللہ جو چاہے گا بخش دے گا۔ جنہیں بھی دنیا دے اندر انسان گناہ کردا ہے فرمایا اللہ انہاں وچوں جیڑیاں نو چاہے گا معاف فرما دے گا۔ الا عقوق الوالدین فإنه يعجل لصاحبه في الحیات قبل الممات۔ فرمایا سوائے ماں باپ دی نافرمانی دے کہ اس شخص واسطے موت تو پہلے زندگی دی اندر بھی سزا دیندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو بیہقی شریف دی حدیث مبارکہ مشکات مصابی شریف دے اندر بھی موجود ہے۔ حضور ارشاد فرماندے نے انسان دنیا دے اندر رہندا ہے نا انسان کولوں خطاواں ہوندیاں نے گناہ ہوندے رہندے نے۔ فرمایا اللہ شرک تو علاوہ شرک کفر تو علاوہ باقی کلمہ پڑھ کے کیونکہ بخشش مغفرت کلمہ گو دی ہونی کافر مشرک دی نہیں ہونی جنوں تک وہ کلمہ پڑھ کے دین اسلام دے اندر داخل نہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے یہ ارشاد فرمایا کہ دنیا دے اندر انسان گناہ کرتا رہندا ہے خطاواں کرتا رہندا ہے اللہ جو چاہے گا انہاں گناہاں دے وچوں معاف فرما دے گا، چاہے گا تے ساریاں معاف فرما دے گا، چاہے گا تے بعض معاف فرما دے گا۔ اور فرمایا کہ ایک گناہ ایسا ہے جیدی دنیا دے اندر بھی سزا لبنی ہے اور آخرت دے اندر بھی سزا لبنی ہے اگر والدین معاف نہ کرے۔ فرمایا ایک گناہ ایسا ہے جیدی دنیا دے اندر سزا ضرور لبے گی اس شخص نو اور آخرت دے اندر بھی اگر اس دے والدین نے انہوں معاف نہ کیتا دنیا دے اندر بھی جس طرح انہیں اپنے ماں باپ نو ستایا ہوئے گا اس تو زیادہ اس دی اولاد انہوں ستائے گی جتنا انہیں اپنے ماں باپ نو رسوا کیتا ہوئے گا حضور فرماندے نے اس تو زیادہ اس دی اولاد انہوں ستائے گی۔ اس دنیا دے اندر ویکھ کے جائے گا کہ میں اپنے والدین دے نال کی سلوک کیتا سی اور اج میری اولاد میرے نال کی سلوک کر رہی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو تسی بھی اس دنیا دے اندر رہندے ہو میں بھی رہنا تسی بھی ویکھے ہونے نے کہ جنہوں نے اپنے والدین نو ستایا تنگ کیتا انہاں لوگاں دا اس جہان دے اندر کے بنے۔ کوئی کیس تواڈے بھی سامنے انہوں نے میرے بھی کافی سارے اس طرح دے سامنے نے کہ جس شخص نے اپنے ماں باپ نو تکلیفاں پہنچائیاں اس شخص دا اس دنیا دے اندر کے بڑھیا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے گناہ کو یاد رکھو والدین دی بے ادبی والدین دی گستاخی ان نیکیاں نو ضائع کر دیتی نیکیاں نو ضائع کر دیندی ہے۔ جنہیں مرضی تسی حج کرو گے زکاتاں دیو گے نمازاں پڑھو گے اگر ماں باپ راضی نہیں ہے نا حضور دے غلاموں یہ اللہ تبارک و تعالی دی پاک برتستی اندر قبول نہیں ہے۔ اور والدین تو بعد نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ حق کبیر الاخوتی علی صغیرہم حق الوالد علی والدہ۔ فرماندے نے کہ جس دے والدین نہیں ہے پھر آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ چھوٹے بھائی دے اوتے بڑے بھائی دا حق ایسے طرح ہی ہے جس طرح باپ دا حق اولاد دے اوتے۔ اگر والد چلا گیا ہے والدین چلے گئے نے تے پھر چھوٹے بھائی دے اوتے وڈے بھائی دا حق باپ دی طرح یعنی چھوٹا بھائی اپنے وڈے بھائی نو باپ دی جگہ دے اوتے سمجھے اور اسی طرح عزت دے۔ اگر وڈی بہن موجود ہے انہوں بھی ماں دی طرح سمجھے اگر وڈی بابی موجود ہے انہوں بھی ماں دی طرح عزت دے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں اگر عزت دیا گے تو دنیا دے اندر ساڑھے معاملات ٹھیک رہن گے اللہ بھی راضی رہے گا اور اس کا رسول بھی راضی رہے گا۔ اگر ماں باپ دی عزت نہیں کران گے ماں باپ دی خدمت نہیں کران گے انہاں بیچاریاں نے اپنا وقت پاس کر لینا ہے اوکھیاں سوکھیاں گزار لینا ہے لیکن حقیقت دے اندر اسی انہاں دی خدمت نہیں بلکہ اسی اپنی قبر صدی کر رہے ہونے ہیں۔ ظاہری طور دے اتے اسی آنے ہیں کہ اسی ماں باپ دی خدمت کر رہے ہیں
لیکن حقیقت دے اندر اسی اپنے جڑے اعمال نے نا اعمال نامہ ہے اس دے اندر نیکیاں درج کروا کے جنت دا رستہ سیدھا کر دیو۔ اکثر میں عرض کرتا رہنا کہ ایک باپ 10 بچیاں نو پال لیندا ہے لیکن ایک باپ 10 بچیاں کو نہیں پالیا جاتا۔ فی نفسی اس زمانے دے اندر ایک باپ دے 10 بچے ہوئے تے باپ پریشان نہیں ہوندا، اچھی طرح انہوں دی تربیت کر لیندے، ویک بال کر لیندے، لیکن جدو وہ باپ بوڑھا ہو جاندہ ہے، ضعیف العمر ہو جاندہ ہے، پھر 10 بچیاں کو ایک باپ نہیں پالیا جاندہ۔ آقا علیہ السلام دے غلام لمحہ فکری ہے ساڑھے واسطے، دعائے خالق کی کائنات مالک یرد السماوات تانوں مینوں اسی سارے دنیا دے اندر رہندے ہویا فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے۔